جی جناب میں بسم اللہ کراں میرے لوڈے تے شہزادے براہ چوہدری حمد علی گوندل صاحب افیسر پولیس کراچی جی جناب بناندی نظر دوڑا ہے کہ پردیس دے وچ توں جا بیٹھا ہے کیویں ہوندے نہیں سجن گزارے او تیرے ملن دی حسرت ریاست نت اندروں مارے تے توں جدن دا ہو میتھوں دور گیا ہے او میں رات نوں گننے تارے تے اللہ واسطے کر کے آواں تو نہیں ہوندے سجن گزارے